میرے آقا جناب محمد الرسول اللہ، آواز آئے نا صلی اللہ علیہ وسلم۔ میرے آقا بیت اللہ دے قریب آرام کر رہے نے۔ ایک صحابی حضرت خباب رضی اللہ تعالیٰ عنہ آ کے آقا دے قدماں دے کول بہ جاندے نے، آقا دے بیدار ہون دا انتظار کردے نے۔ میرے آقا جدو بیدار ہوئے، اے صحابی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے قدماں دی طرف بیٹھے۔ آقا پوچھ دے نے خباب رضی اللہ تعالی عنہ، خیر تے ہے کیوں پریشان بیٹھے؟ عرض کر دینے محبوب جی اللہ دی توحید نو مننے ہے، ذرا سارے مل کے بولو اللہ دی توحید نو مننے ہے، تو آڈی رسالت نو مننے ہے۔ آقا آئے دن روز نویں دکھ پہنچاندے نے، اے روز نئیاں تکلیفاں دیندے نے، آئے دن روز اے نویں حربے استعمال کردے نے۔ آقا اسی اے کنی کو دیر معاملہ جیڑا اے دا سامنا کرانگے، کنی کو دیر اے حالات ساڑے نال رہنگے۔ میرے بھائی جویں اج اسی بھی اپنے عالم دین کو لو، اپنے خطیب کو لو، اپنے امام کو لو، اپنے مسجد قاری کو لو، پوچھنے جناب نمازاں بھی اسی پڑھنے روزے بھی اسی رکھنے صدقہ خیرات بھی اسی کرنے نفل نوافل بھی اسی پڑھنے لیکن آئے دن ساڑے تے پریشانی ہوندی ہے، ساڑے اتے دکھ ہوندے نے۔ حضرات اے دا جواب ذرا نوٹ کر کے لے جایا جے، اپنے دل و دماغ دیاں تختیاں تے منقش کر کے لے جایا جے۔ اے صحابی نے سوال کیتا، میرے آقا اجے خاموش نے، اللہ نے آسمان تو جبرائیل نو بھیج دیتا، اے جبرائیل جا میرے محبوب تے جا کے قرآن نازل کر دے اور قیامت تک دے آن والے ایمان والے لوگاں نو آگاہ کر دے۔ او ایمان والے ہو اینی جلدی دل شکستہ ہو گئے ہو، اینی جلدی ہمت ہار گئے ہو، اینی جلدی پریشان ہو گئے ہو، اجے تے تواڈے تے او ویلا آیا ہی نہیں، اجے تواڈے تے او وقت آیا ہی نہیں، اجے تواڈے تے او امتحان آیا ہی نہیں، اجے تواڈے تے او ازمائش آئی نہیں۔ جیڑے امتحان، جیڑیاں ازمائشاں، جیڑے دکھ اونا تے آئے، اجے تواڈے تے او نہیں آئے، اونا دے اتے تے ایویں دے وقت بھی آئے کہ زمین وچ گڑے کڈ کے اونا نو زمین دی اندر ادھا ادھا گڈ کے اونا دے سیراں دے اتے رکھ کے آرے چلا دیتے جاندے رہے، اونا دے جسم دے دو ٹکرے کر دیتے جاندے رہے۔ جدو مائی سمیہ آنکھو رضی اللہ تعالی عنہا نو ابو جہل لعنتی نے دو اونٹ منگوا کے اینا دو اونٹاں دا رخ دو طرفاں ول کر کے، ایک دا منہ مشرق ول کر کے، ایک دا منہ مغرب ول کر کے، مائی دی ایک لت ایک اونٹ نال بن دیتی،
दूसरी लत दूसरे ऊंट नाल बन दिती ते ऊंठां नू छड़ियां मार के इन्हां नू दौड़ा दिता। माई दे जिस्म दे दो टुकड़े हो गए। अल्लाह फरमांदे ने दुनिया वालियो कि आ तुसा गुमान कर लिया अल्लाह तुहानू अजमाएगा नहीं, अल्लाह तुहाडा इम्तिहान नहीं लेगा, अल्लाह तुहाडी अजमैश नहीं करेगा। अल्लाह कुरान विच ऐलान करदे ने, कुरान सुन लो जरा ते अपना ईमान ताज़ा कर लो और एक गल पल्ले बन लो, अल्लाह इम्तिहान लैंदे ने अपनियां दा। सारे बोलो किन्ना दा? जेड़े अल्लाह वाले ने बोलो जरा, अल्लाह इम्तिहान किन्ना दा लैंदे ने? अपनियां दा, अपनियां दी अजमैश करदे ने। अल्लाह जेड़े ओदे ना फरमान ने उन्हां दी अजमैश नहीं करदे। कुरान सुन लो जरा, अल्लाह फरमांदे ने अहसिबन नासु अन युतरकू अन यकूलू आमन्ना वहुम ला युफ्तनून वलकद फतन्नल्लज़ीना मिन क़ब्लिहिम फलयअलमन्नल्लाहुल्लज़ीना सदकू वलयअलमन्नल काज़िबीन। ते दूसरे मुकाम ते सिपारा दूसरा अल्लाह फरमांदे ने अम हसिबतुम अन तदखुलुल जन्नता वलम्मा यातिकुम मसलुल लज़ीना खलौ मिन क़ब्लिकुम मस्सतहुमुल बासाउ वज़्ज़र्राउ वज़ुल्ज़िलू हत्ता यक़ूलर रसूल वल्लज़ीना आमनू मअहू मता नसरुल्लाह अला इन्ना नसरल्लाहि करीब। अल्लाह आज़मैश अपनियां दी लैंदे ने, अपनियां दा इम्तिहान लैंदे ने। वाह यज़दानी शहीद अल्लाह तेरी कब्र मुनव्वर फरमाए। केड़े मौके ते कायद याद आया, ओ ते अपनी गल विच गल करया करदे सन। दुनिया अंदर तंगी देवे लद्दे वाले वालियो, दुनिया अंदर तंगी देवे खास प्यारे यारा। एवें घबरा ना जाया करो, एवें परेशान ना हो जाया करो। अल्लाह जुल जलाल दी कसम है, मैं ते कदी घबराया ही नहीं, मैं ते कदी परेशान होया ही नहीं। दुख आउंदे ने ते अपनियां ते आउंदे ने, इम्तिहान आउंदे ने अल्लाह दे बंदियां ते आउंदे ने। तकलीफां आउंदियां ने ते अल्लाह वालियां ते आउंदियां ने। क्या अल्लाह अपने बंदियां नू अजमांदे ने। गल इत्थे नबियां दी होन लगी है। दुनिया अंदर तंगी देवे खास प्यारे यारा। काफिर जालिम फासिक फाजिर
لٹ دے موج بہاراں حضرت آدم کڈ بہشتوں 40 سال رلایا ویکھو حضرت نو نبی نے کنا ہی دکھ اٹھایا چیر دیتا زکریا تائیں سارو تے رکھے آری ایوب دے تن پائی بیماری کیڑ مصیبت پاری تے یوسف دے غم یعقوب نبی نو 40 سال روایا یونس تائیں پیٹ مچھی وچ کئی روز رکھایا تے موسیٰ نبی رب دا پیارا آواز آئے پھر ذرا توحید والیو توحید دی آواز آئے موسیٰ نبی رب دا پیارا بکریاں پیا چراوے کرے فرعون خدائی دعویٰ لکھی حکم چلاوے تے کسرا کیسر رب دے دشمن عیش کرن من پاندے میرے آقا فاقیاں کولوں پتھر پیٹ بناندے میں تے حدیث اندر پڑھے ہے جگان دے پی رب دے حبیب جناب محمد ذرا گج کے آنکھوں صلی اللہ علیہ وسلم فرماندے نے اللہ اپنے بندیاں دا آواز آئے کنہ دا اللہ والے بولو اللہ کنہ دا اپنے بندیاں دا دنیا تے اینا امتحان لے لیندے نے اینی آزمائشاں وچ پا دیندے نے اینے دکھاں وچ مبتلا کر دیندے نے میں تے ایک حدیث اندرے بھی پڑھے ہے اللہ جدی پلائی دا ارادہ کر دینے اللہ لمیاں بیماریاں وچ پا دیندے نے تے او جڑا بندہ دنیا تے ازمائشاں وچوں گزردا ہے امتحاناں وچوں گزردا ہے تکالیف وچوں گزردا ہے جدو بندہ فوت ہوندا ہے تے او دا کوئی گناہ باقی نہیں ہوندا او دا کوئی گناہ باقی آواز سے آئے نہ بولو او دا کوئی گناہ باقی نہیں ہوندا اللہ اپنیاں نو ازماندا